پھر کہہ دیو ذرا ہر بندے دا دل کرتا ہے کہ مینوں موت ماہ رمضان چاہے ہر بندے دا دل کرتا ہے کہ موت ویلے میں کلمہ طیبہ پڑھاں ہر بندے دا دل کرتا ہے کہ جدو آخری ساہ ہون کملی والا محمد تشریف لے کے آ جائے لیکن بھائیو یہ کسی دے وس دی بات نہیں ہے یہ میرے مالک و خالق دے فیصلے نے جسے چاہا در پہ بھلا لیا کرن جو بچو جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیبوں کی بات ہے میں سمجھدا کہ بڑے نصیبہ والے سان انہاں دے والد محترم میرے اور تواڈے کریم آقا نے فرمایا ماہ رمضان دے اندر جنتاں دے دروازے کھل جاندے ماہ رمضان دے اندر رحمتان دے دروازے کھل جاندے نے ماہ رمضان دے اندر آسمانہ دے دروازے کھل جاندے نے اور جہنم دے دروازے بند ہو جاندے نے شیاطین بما اپنے لشکر دے قید کر دیتا جاتا ہے اور فرمایا جیڑا بندہ ماہ رمضان دے اندر فوت ہو جائے اللہ دیاں خاص رحمتاں دا نزول ہوتے تھے تو اس حوالے نال مرنا تے ہے ہی ہے سب نے جانا ہے لیکن اس حوالے نال ایک گھر بڑا خوش قسمت ہے انہاں دی امی ابو اچھے دنہ دے اندر اور میں سمجھدا ادھر میرے وقت توجہ کرو کہ اچھی اولاد دے ہتھاں دے اندر جس بندے نو موت اچھی اولاد دے ہتھاں چاہے جس بندے دی زندگی اچھی اولاد دے ہتھاں گزرے بہت بڑا نصیبہ والا بندہ ہے کیونکہ میرے کریم آقا نے فرمایا چنگی اولاد اچھی اولاد ماں باپ واسطے دنیا تے بھی راحت تو سکون دا باعث ہوندی ہے اور دنیا تو جان تو بعد بھی اچھی اولاد ہونا واسطے نجات دا ذریعہ بن توجہ ہے سارے اگر توجہ ہے تو تھوڑا تھوڑا آگے ہوئے ہو تو مہربانی میرے پتہ راستے چا پیچھے نے لیکن پھر بھی مہربانی کرو جوان تھوڑا جا اٹھ کے گیا بابے بیٹھے رہو جی چٹیاں داڑیاں تسی منڈے آؤ گے اٹھ کے لے بس آپ انشاءاللہ اس سے گل کرنی ہے تو توجہ فرمانا اور میرے پیارے مسلمان بھائیو جناب علی اچھی اولاد دا کیا فائدہ ہے میرے کریم آقا امام الانبیاء تاجدار مدینہ نے فرمایا لوگو جڑے بلے بندہ قبر دے اندر جائے گا اور جناب علی کلمہ گو اماں جی قبر دے اندر جان گیا فرمایا جڑے بلے قبر دے اندر جنتاں دو قسم دیاں نے یعنی ایک قبر دے اندر جنت ملے گی اور ایک میدان معاشر تو بعد جنت ملے گی ایتھے سوال و جواب تو بعد جنتاں دے لباس پہنا دیتے جان گے اور قبر دے اندر جنتاں دے بستر لا دیتے جان گے اور قبر دے اندر مسلمانوں جنتاں دے دروازے کھل جان گے اچھا کہہ لو ذرا جنتاں دے دروازے کھل جان گے اور قبر دے اندر جنتاں دیاں خوشبوئاں آن لگ پین گیاں اور قبراں دے اندر ہلے آن گے جناب علی جس ویلے بندہ قبر دے جنت دے اندر جائے گا اور ایویں درجے بلند ہو رہے ہوں گے سمجھ آ رہی ہے میری جنو آ رہی ہے قریب بولے ذرا سبحان اللہ یہ جدو جنتاں دے اندر جائے گا یعنی قبر دی جنت دے اندر جائے گا یہ دے درجے بلند ہو رہے ہوں گے آہستہ آہستہ روح دے درجے بلند ہو رہے ہوں گے یہ بندہ اللہ دی بارگاہ دے اندر عرض کرے گا حدیث پاک ہے نہ ہوئے قاری بشیر ذمہ دار ہے یہ دے درجے بلند ہو رہے ہوں گے اے اماں جی جان والی اے جان والا ابا جی یہ دے درجات جس ویلے بلند ہوں گے اے اللہ دی بارگاہ دے اندر اپیل کرے گا اللہ دی بارگاہ دے اندر عرض کرے گا اے میرے سونیا ربا یا اللہ میں تے دنیا تو آ گیا ہاں اللہ میں تے ہن نماز نہیں پڑھدا میں تے زکات نہیں دیندا میں تے خیرات نہیں کردا میں تے روزے رمضان دے نہیں رکھدا اللہ میں تے قرآن دی تلاوت نہیں کردا یا اللہ اے جڑے
جڑے روز با روز نوجوانوں بڑی غور طلب حدیث ہے اللہ جڑے روز با روز میرے درجے بلند ہو رہے ہیں یا اللہ مینوں خوشیاں نصیب ہو رہی ہیں اے میرے مالکا یہ درجے بلند کس وجہ تو ہوندے نے پے اللہ کریم فرماتا ہے او میرے بندیا تیری پیچھے نیک اولاد دی وجہ نال تیرے درجے بلند ہو رہے ہیں تیری اولاد جس ویلے قرآن پڑھ دیئے تیری اولاد جس ویلے نماز پڑھ دیئے اور نماز دے اندر جڑا بندہ بھی نماز پڑھے گا تیرا بچہ پڑھے گا میرا بچہ پڑھے گا ہر بندہ نماز دے اندر کہے گا ربنا اغفر لی ہر بندہ کہے گا اے میرے رب مینوں بخش دے کی کہے گا مینوں بخش دے سب تو پہلے جیڑا ایتھے کہہ رہا سی یہ دعا دا فائدہ کوئی نہیں وہ سب تو پہلے کہے گا ربنا اغفر لی اللہ مینوں بخش دے نال ہی کہے گا ولی والدیا اللہ میرے والدین نو بخش دے اللہ میری ماں نو بخش دے اور میرے ابا جی نو بخش دے نال ہی کہندا وللمؤمنین اے میرے الہ العالمین تمام مومنین کلمہ پڑھن والے نبی پاک دے امتی اور سارے نبیاں دے امتی جڑے جڑے کلمہ پڑھ دے سن سارے نو بخش دیویں یوم یقوم الحساب جڑے دن حساب و کتاب دا دن قائم اور نوجوانوں میری ملت کے جوانوں غور کریا کرو گلاں دے اوتے اور توجہ دے نال سنیا کرو جس ویلے بندہ اے دعا منگدا ہے ادھر سنی میرے گل اور توجہ نال سنی اے جناب علی اے جڑی اپا مغفرت دی دعا منگن لئی آیا اے جڑے کل خانی تے آیا اے جناب علی اے سال ثواب دے پروگرام تے آیا اے دے فائدے ویکھ کدے نے اور ویکھ رب نے اے دا انتظام کڈا کیتا ہے اللہ نو پتہ سی کسے دی اولاد ہوئے گی کسے دی نہیں ہوئے گی کسے دی چنگی کسے دی ماڑی کسے لی دعا منگن والے ہون گے کسے لی دعا منگن والا بھی کوئی نہیں ہوئے گا میرے رب نے ایسا انتظام کیتا فرمایا لوگوں 24 گھنٹے دے اندر ساری دنیا تے کتے نہ کتے نماز ضرور پڑھی جاندی ہے جتھے بھی نماز پڑھی جائے گی کسے دا پتر ہووے نہ ہووے کسے دی اولاد ہووے نہ ہووے کسے دا بیلی تے سجن تے بھرا ہووے نہ ہووے کسے لی دعا منگن والا اور کوئی ہووے نہ ہووے اللہ نے ایسا انتظام کیتا ہے فرمایا ہر نمازی نماز وچ کہے گا وللمؤمنین جنہوں سمجھ آئی ہوئے گی وہ سبحان اللہ ضرور کہے جنہوں اللہ میں مرا اللہ کرے میرے مگر بھی دعا میں منگنا لے ہوں آپ مرنا ہے سارے نے مرن تو ڈرے نہ کرو حضرت جناب علی بلال حبشی واہ بلال میں تیری عزت تو قربان جاواں واہ بلال تیری عظمت تو قربان جاواں کون بلال امیہ نالے مار دے پیا نالے کہندا کلمہ چھڑ دے بلال کہندا بھویں اگ تے یار لٹا لے بھویں اگ تے یار